اللہ دے نبی فرماتے ہیں انصاریوں میں جدو مدینے آ گیا یسرب آ گیا پھر میرا مرنا بھی تہاڈے نال ہوئے گا میرا جینا بھی تہاڈے نال ہوئے گا میں بچھا لواں اکھاں ذرا ٹھہر سونیا نبی پاک دے نال نال نے تے نبی پاک فرماندے نے یارو کی گل ہے اللہ دے نبی اسی اپنے گھر لے جانا چاہنے ہاں اللہ دے نبی فرماندے نے تسی انج کرو قرا پا لو قرا جی دے نام دا نکل آیا میں او دے گھر چلا جاؤں جدوں پرچیاں کڑیاں گئیاں میں قربان جاواں سیدنا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دا نام نکل آیا اور جدوں رب فیصلے کر دے وے جدوں عرش تو فیصلہ ہو جائے کائنات فرشاں دی ساری رل جائے فیصلے نو تبدیل کر سکدی کون خدائے تینو ایوب تو غریب سارے زمانے بچوں ڈاڈا تو خوش نصیب ڈاڈا تو خوش نصیب کیوں خوش نصیب کوئی اور نہیں ہے تیرا مہمان مصطفیٰ جانا نصیب ہو جانا نصیب ہو تو جانا نصیب ہو تو نہ آنا نصیب ہو یا رب مدینے پاک میں جانا نصیب ہو دے اسی کڑیاں قوم انصار دیا جند جان نبی تو وار دیا کی کہیں دیا نے اج آیا پیر لسانی نی مائی آمینہ دا دل جانی نی بسم اللہ الرحمن الرحیم والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرة ورزق کریم ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام النبیین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے ہے اس وقت قرآن پاک دی جو آیا مبارکہ میں تساں احباب دی سامنے تلاوت کیتی ہے یہ اندر اللہ رب العالمین نے آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اصحاب دے دو گروہاں دا تذکرہ کیتا ہے پہلا تذکرہ مہاجرین دا اور دوسرا انصار دا مہاجرین او لوگ جنہاں کلمہ پڑھیا تے مکے والیاں نے انہاں نو تکلیفاں دتیاں پریشانیاں اندر دکھاں اندر مبتلا کیتا اور او ہجرت کر کے مدینہ الرسول اندر پہنچے
اور انصاری او صحابہ کے جنہاں نے مکیوں آن والے نبی پاک علیہ السلام دے یاراں نو سنبھالیا، انہاں دا خیال کیتا، انہاں دی مدد کیتی، انہاں دے نال ٹرے، انہاں نال محبت تے پیار دیاں اخیراں کر دتیاں، انہاں نو انصار کہندے۔ یہ جڑے نبی پاک علیہ السلام دے انصار صحابہ نے نا، انہاں دے دو بڑے بڑے قبیلے نے، ایک دا نام اوس اور دوسرے دا نام خزرج۔ جڑا قبیلہ خزرج او دی ایک شاخ ہے بنی نجار، اس بنی نجار نال تعلق رکھن والے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی اور اس بہترین خاندان دے بہترین فرد جناب سیدنا حضرت ابو ایوب انصاری سب کو رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر میں انشاءاللہ العزیز تہاڈے گوش گزار کرنا ہے۔ تسی اللہ کرو دعا کرو کہ اللہ رب العالمین سانو سن کے ایک تے صحابہ دا صحیح معنی دے اندر سچا تے پکا حبدار بنن دی توفیق نصیب فرمائے، تے دوسرا اللہ پاک سانو انہاں دی سیرت تے عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ یہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے صحابی نے، آپ دے نام تو ساڑھے معاشرے اندر بھی اور اس وقت صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین بھی کاٹی جان دے سن بھی انہاں دا نام کی ہے۔ یہ اصل اپنی کنیت تو مشہور نام انہاں دا ہے سیدنا خالد بن زید رضی اللہ تعالی عنہ۔ آپ دی والدہ دا نام ہند بنت سعید بن عمر بن امرا القیس ہے، اور حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ او عظمت والی شخصیت نے۔ انہاں دا جدوں بھی نام لیا جائے تے بندے دے ذہن اندر فوراً خیال آوندا ہے کہ او ابو ایوب انصاری ہے جنہیں نبی پاک علیہ السلام دے مدینے پہنچن تے آپ دی میزبانی دا شرف حاصل کیتا ہے۔ اللہ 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 پاک نے بڑی عظمت نال نوازیا، بڑے شان نال، بڑے مقام اور مرتبے نال نوازیا۔ تسی ذرا توجہ کرنا، غور کرنا، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نے اسلام کیویں قبول کیتا، اگے دے معاملات کیویں ہوئے، آؤ ذرا توجہ کرنا، غور کر دے جانا۔ الہ العالمین نے اپنے محبوب پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سر تے تاج نبوت رکھیا، تاج رسالت رکھیا۔ نبی پاک علیہ السلام دی عادت مبارکہ جدوں حج دا مہینہ ہوندا تے نبی پاک علیہ السلام حج تے آن والے حاجیاں نو دعوت توحید، دعوت اسلام دیا کر دیں گے۔ اللہ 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 نبی پاک علیہ السلام دی عادت نبوت دا 11واں سال ہویا، حج دا مہینہ آیا، نبی پاک علیہ السلام چکر لگا دیاں عقبہ نامی گھاٹی تے تشریف لے کے آئیں گے۔ ایتھے نبی پاک علیہ السلام دیاں ملاقاتاں 5 بندیاں دے نال ہویاں، 5 اشخاص دے نال، 5 نفوس قدسیہ دے نال نبی پاک علیہ السلام دیاں ملاقاتاں ہویاں۔ بہ گئے نہ حال احوال پوچھیا، کدھروں آئے ہوں، کیڑے علاقے دے رہن والے ہوں؟ جی اسی یسرب وچوں آئے ہیں، یسرب دے علاقے دے رہن والے ہیں۔ نبی پاک انہاں دے کول بیٹھ جاندے نے، آپ علیہ السلام نے
انہاں نو دعوت دیتی گی اسلام دا پیغام دیتا گے اللہ پاک دی اتاری ہوئی شریعت رب دے دین دا پیغام پہنچایا گے اینا 5 نفوس قدسیہ نے نبی پاک دا کلمہ پڑھ لیا گے ایمان لے کے آندا گے تے ایمان لے آن دی وجہ پتہ کی سی ایڈی چھیتی مان کیوں گے کیونکہ انہاں نے مدینے دے یہودیاں کولوں اے سنیا ہویا سی بھی ایک آخری نبی آن والا ہے او نبی جدو انہاں دے کول آیا دعوت اسلام دیتی انہاں نے فوراً دعوت نو قبول کر لیا اللہ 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 نبی پاک علیہ السلام دیں گے ہاتھ تے کلمہ پڑھ گیں گے اے 5 بندے یسرب اندر چلے گئیں گے جا کے انہاں نے پیغام پھیلایا گے دعوت نو اگے پھیلایا گے اگلا سال آیا گے نبوت دا 12واں سال یسرب دے اندر ہوں گے 12 بندے گے مکے دے اندر آئے نا گے حج دے مہینے دے اندر اس وادی عقبہ دے اندر نبی پاک علیہ السلام نے ندیاں ملاقاتاں ہو گئیاں گے نبی پاک علیہ السلام نال ملے گے کہ اللہ دے نبی نے باقی ستاں دے سامنے بھی اسلام نو پیش کیتا گے انہاں نے بھی کلمہ پڑھ لیا گے اور یسرب دے 12 بندے مسلمان ہو گئے گے جڑا یسرب ان قریب مدینہ بننے والے گے 12 بندے مسلمان ہو گئے گے اے جدوں واپس جان لگے نا تے نبی پاک علیہ السلام نے انہاں دے نال جناب سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ نو بھیجیا جاؤ مصعب جا کے تسی توحید پھیلاؤ نا دعوت اسلام پیش کرو یسرب والیاں دیں گے جناب مصعب بن عمیر بھی آ گئے گے اے 12 بندے بھی موجود نے مدینے دے اندر یسرب دے اندر دعوت دا آغاز ہو گیا دعوت دیندے جا رہے نے ایک حج تو لے کے دوسرے حج دے موسم تک یعنی 1 سال دے اندر اندر کافی بندیاں نے کلمہ پڑھ لیا سیرت نگارہ نے لکھیا نبی پاک علیہ السلام دی سیرت دے اندر جدو نبوت دا 13واں سال آیا تے یسرب دے اندر 75 بندیاں دا قافلہ چلے آگے الرحیق المختوم اندر بھی لکھیا دیگر سیرت نگارہ نے بھی نوٹ کیتا ہے 75 بندیاں دا قافلہ چلے آتے مکہ اندر آیا گے 73 مرد تے 2 عورتاں نے مدینے اندر آکے پروگرام بن گیا مکہ اندر آکے پروگرام بن گیا فلاں جگہ تے 12 ذی الحج نو عقبہ دی گھاٹی دے اندر نبی پاک علیہ السلام نال اسی ملاقاتاں کرنی آنے پر ملاقات دی کنو کن کسے نو خبر نہیں ہونی چاہیے پتہ نہیں لگنا چاہیے مکے والیاں تک یہ گل پہنچنی نہیں چاہیے بالکل آرام دے نال سکون دے نال خاموشی دے نال اللہ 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 12 ذی الحج آ گئی ہے رات دا وقت ہو گیا ہے یسرب تو آنے والے بندے ایک ایک کر کے سارے اس گھاٹی دے اندر جمع ہو جاندے نے تھوڑا جا وقت گزریا تے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ کرنا ذرا بیداروں کے گل سن دے جانا نبی پاک علیہ السلام بھی تشریف لے کے آئیں گے آپ دے چچا عباس بھی نبی پاک علیہ السلام دے نال نے یہ آگے نیسا کبا گھاٹی دے اندر نبی پاک علیہ السلام دے چچا عباس کلمہ کوئی نہیں پڑھے آگے لیکن نبی پاک دے نال تشریف لے کے آئے نے آندیاں گل بات شروع ہو گئی ہے حضرت عباس نے گل داغاد کیتا تے فرمان لگیں گے اے یسرب تو آن والے ہوں گے تو انہوں پتہ ہے محمد دنگ ساڑھے اندر مقام اور مرتبہ کیے گے صلی اللہ علیہ وآلہ وسلم اسی محمد نے دے دشمنہ تو بچا کے رکھیا ہویا گے اسی دے مخالفتہ تو دی جان دے مخالفت ہوں گے دی جان نو اسی محفوظ رکھیا ہویا گے اے محمد ساڑھا بھتیجا گے اپنے شہر دے اندر
اپنے علاقے دے اندر عزت دے نال قوت دے نال رہندا ہے تے تسی ہن آ گئے ہو گے اینو اپنے نال لے جانا چاہتے ہو گے میری ایک گل سن لو نا ہاں جی کی گل ہے نبی پاک دے چچا جان بولیں گے حضرت عباس کہندے نے جے تے تسی اس نو لے جا کے دیاں حفاظتاں کر سکدے ہو گے پھر تے تسی ضرور لے جاؤ نا تے جے لے جان تو بعد تسی دی حفاظت نہیں کر سکدے تے اج انکار کر دیو گے اللہ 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 اکبر اللہ جناب عباس نے گل کیتی تے انصاری صحابی بولے نے عرضاں کردے نے اسی تہاڈی گل سن لئیے یا رسول اللہ تسی کوئی گل کرنی ہے کوئی بیعت لینی ہے اللہ تے اللہ دے رسول دی گل کرنی ہے تے کرو نا اسی پورا اتراں گے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بیعت لئیے اللہ دے نبی فرماندے نے ہے یثرب دے باسیو بیعت کرو نا حالت جے ہو جی بھی ہوے گے آسانی ہوئے یا فراوانی ہوئے نا ہر حال دے اندر تسی میرے تے مال خرچ کرو گے میں تانوں نیکی دا آکھاں گے تسی اگے نیکی دا حکم دیو گے برائی تو منع کر دیو گے اللہ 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 جدوں میں مدینے اندر آ جاواں یثرب اندر آ جاواں میرے آن تو بعد تسی میریاں حفاظتاں کرو گے انج تانوں میرا خیال رکھنا پوے گا جویں تسی اپنی اولاد دا خیال کر دیو گے جویں اپنے بچیاں دا خیال کر دیو تے حفاظتاں کر دیو گے ایویں تانوں میریاں بھی حفاظتاں کرنیاں پین گیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے گلاں کیتیاں تے ایک انصاری صحابی وچوں بولے تے عرضاں کر دینے یا رسول اللہ ایک نہ اشکال سانوں بھی ہے ایک گل ساڈے ذہن اندر بھی ہے ہاں جی تسی بھی کرو کی گل ہے اللہ دے نبی جی اسی تواڈے نال جدوں عہد و پیمان کر لئیے بیعت کر لئیے نا تے ساڈے جڑے یہودیاں نال معاملات نے تے بگڑ جان گے ساڈے ذہن اندر ایک گل ہے نا کل کلاں کدھر ایسا نہ ہوے تسی اج مدینے اندر آ جاؤ نا تسی ساڈے کول آ جاؤ نا جدوں مکے دے حالات آئندہ بہتر ہون تے تسی سانو چھڑ دیو نا چھڑ کے اپنے علاقے اندر واپس آ جاؤ نا تے نبی پاک علیہ السلام فرماندے نے نا انصاریوں یثرب دے رہن والےوں تسی میرے نال بیعت کر لئیے میں تواڈے کول آواں گا ضرور آواں گا تے میں جدوں آ گیا پنجابی وچ ترجمہ کراں اللہ دے نبی فرماندے نے انصاریوں میں جدوں مدینے آ گیا یثرب آ گیا پھر میرا مرنا بھی تہاڈے نال ہوئے گا میرا جینا بھی تہاڈے نال ہوئے گا اللہ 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 نبی پاک نے گل کیتی نا تے انصاری صحابی سارے کہندے نے اللہ دے نبی اسی تہاڈی بیعت کرنے آنگے اے جڑے 75 بندے بیعت کرن لگے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی انہاں 75 بندیاں دے اندر ایک بندہ ایک شخصیت جناب سیدنا خالد بن زید حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ بھی موجود نے انہاں نے بھی بیعت کر لئی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ لیا نبی پاک علیہ السلام نال بیعت کر لئیے اے ہن واپس آ گئے نے تے انہاں دی منشا کیے چاہندے کی نے اللہ دے نبی جی مکے والے تانوں پریشان کر دے نے تسی یثرب آ جاؤ مدینے آ جاؤ نا اللہ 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 تے نبی پاک علیہ السلام اپنی مرضی نال کوئی کام کر سکدے سارے بولو کر سکدے نہیں کر سکدے اللہ دے نبی فرماندے نے بالکل اونے اللہ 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 لیکن اجازت میرا مالک دے گا تے پھر آواں گے اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام حدیث مبارکہ صحیح البخاری اندر اوندی ہے اللہ دے نبی علیہ السلام مکے اندر نے مکے والیاں دے ظلم حد تو زیادہ ود دے جا رہے ہیں اللہ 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 اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو پریشان کیتا جا رہا ہے صحیح البخاری اندر روایت ہوندی ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک نے ہجرت کرن دی جگہ وکھا دتی ہے سونیا محبوبہ فلاں علاقے اندر تسی ہجرت کر کے جانے گے ہجرت دا علاقہ بھی وکھایا گیا ہے ہجرت دیاں اجازتاں بھی مل گئیاں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام چلے نے مکے اللہ دے نبی نے سفر شروع کر دیتا ہے ادھر اللہ
اللہ دے نبی نے سفر شروع کیتا ہے ادھر مدینے دے انصاری صحابی ہر روز مقام حرہ تے آندے نے آ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا انتظار کر دینے نبی پاک علیہ السلام دا راہ تک دینے کیڑا ویلا ہوئے گا آمینہ بلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساڑھے کول تشریف لے کے آن گے اللہ اکبر نبی پاک دا ادھر انتظار ہو رہے ہیں ادھر نبی پاک بھی ٹر پہنے گے حدیث مبارکہ دے اندر ہوتا ہے نبی پاک چلے سفر شروع کر دیتا ہے ادھر انصاری صحابہ انتظار کر دینے روز آن دینے جدوں دوپہر دا وقت ہوندا ہے تے پھر واپس چلے جاندے نے بھی نہیں آئے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایویں نہ انتظار کردیاں واوا دن لنگے نا تے ایک دن انصاری صحابہ ایویں انتظار کر کے واپس جان لگے نا واپس ٹر پینے واپس مڑے نے ادھر ایک یہودی بندہ اپنے مقام دے اوپر کھڑا ہویا او دیاں نظراں پیاں تے دوروں ایک قافلہ چھوٹا جہا ہوندا ویکھیا تے مدینے دے انصاریاں نو مخاطب کر کے کہندا ہے بنی کہلا والے ہوئے جیدا تسی انتظار کر دے پیسو او تہاڈا بندہ آ گیا جیں گے اللہ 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 میں انج کہنا بانگ او کہندا ہوئے گا جس نبی دا انتظار کر دے سو دھوپ وچ کھڑے ہو کے او دا انتظار کر دے سو اج مول پہن لگا تواڈے کھڑے ہون تک او آمینہ دا لال آ گیا جیں گے صلی اللہ علیہ وآلہ وسلم حدیث مبارکہ دے اندر صحیح البخاری اندر ہوندا ہے 8 ربیع الاول دا دن نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام بستی قباء دے اندر محلہ بنی عمر بن عوف دے اندر تشریف لے کے آئے نے تے جناب سیدنا کلثوم بن الہدم رضی اللہ تعالی عنہ دے گھر اندر مہمان بن کے رہنے ذرا توجہ کرنا غور کر دے جانا حضرات محترم حدیث مبارکہ دے اندر مختلف دن ہوندے نے 10 دن 14 دن 24 دن نبی پاک علیہ السلام نے اس جگہ تے قیام فرمایا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس جگہ تے مسجد بنائی ہے جنوں مسجد قباء کہندے نے او مسجد بنائی ہے جدے بارے اللہ دا قرآن اعلان کردا فرمایا ہے لا تقم فيه ابدا لمسجد اسس على التقوى من اول يوم احق ان تقوم فيه رجال يحبون ان يتطهروا والله يحب المطهرين اللہ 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 نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مسجد قباء بنائی ہے ایتھے ہن نبی پاک نے کافی دن سٹے کر لیا رک گئے مسجد بن گئی ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نا بنی نجار انصاریاں نو پیغام بھیجیا بھی آؤ ہن میں مدینے ول جانا ہے تے تسی مینوں لین آ جاؤ نبی پاک دا پیغام پہنچیا جمعے دا دن نے انصاری صحابی آئے نے قباء بستی دے اندر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو نال لے لیا اگے بھی انصار پیچھے بھی انصار سجے بھی انصار کھبے بھی انصار نے انہاں نے اسلحہ لٹکایا ہویا تلواراں پکڑیاں ہویاں پورے پروٹوکول دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نو لے آئے تے ٹرے جا رہے نے کدھر جاندے پینے مدینہ پاک ول جاندے پینے کدھر جاندے پینے یثرب ول جاندے پینے اس علاقے ول جڑا علاقہ نبی پاک علیہ الصلوۃ والسلام لوگ ہجرت دا مقام بنا کے دکھایا گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام انصاریاں دے نال جا رہے نے آپ اپنی اونٹنی تے سوار نے انصار صحابہ نبی پاک دے ارد گرد چلتے پینے تے جاندے پینے اللہ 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 نبی پاک علیہ السلام اوندے پینے تے اللہ پاک دا قرآن اعلان کردا فرمایا وَقُرْ رَبِّ ادخلنی مدخل صدق وَقُرْ رَبِّ ادخلنی مدخل صدق وَأَخْرِجْنِي مُخْرَجَ صدق وَاجْعَلْ لِي مِن لَّدُنكَ سُلْطَانًا
نصيرا اللہ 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 ذرا توجہ کرنا غور کر دے جانا ڈنڈی نہیں مارنی سارے نے اللہ دا قرآن سن کے تے محبت دا اظہار کرنا ہے آئیے ذرا غور کرنا مفسرین نے لکھیا ہے یہ جڑی ایت مبارکہ ہے نا یہ دے اندر اللہ پاک نے ہجرت دا ذکر کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام ایت مبارکہ پڑھ دے بیانیں گے پڑھ دیاں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام مدینے بل جاندے بیانیں گے ایڑا مدینہ یاروں نبی پاک علیہ السلام دا شہر بننے والا مدینہ ہے کیڑا مدینہ جدے واسطے ہر مومن تڑپ دائیں گے ہر مومن دے دل دی تمنا اسی بھی جائیے نہ کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جو دعاواں کر دتیاں نے جیڑا مومن ہوئے گا او دے دل اندر مدینے دا پیار ہوئے گا تے جدے دل وچ پیار ہوئے گا او مدینے جان دیاں دعاواں کردا ہوئے گا اللہ کولو دعا کرو اللہ سانو سارے نو مدینہ پاک دی حاضری نصیب فرما دے اللہ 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 ذرا توجہ کرنا غور کر دے جانا حضرات محترم نبی پاک علیہ السلام دا مدینہ کیڑا مدینہ ذرا محبت دی گل کر دے جائیے نا یا رب مدینے پاک میں جانا نصیب ہو یا رب مدینے پاک میں جانا نصیب ہو جانا نصیب ہو تو جانا نصیب ہو تو نہ آنا نصیب ہو یا رب مدینے پاک میں جانا نصیب ہو دے بڑی پیاری گل ہے دل کی عقیدتوں سے نہایت ادب کے ساتھ مدینے دی گل کر رہا مدینے دی ٹھنڈے نہیں تسی بہنا دل کی عقیدتوں سے نہایت ادب کے ساتھ دل کی عقیدتوں سے نہایت ادب کے ساتھ نام نبی لبوں پہ سجانا نصیب ہو اللہ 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 ذرا توجہ کرنا غور کر دے جانا بندے تسی تھوڑے جے ٹلے پے رہے ہو لہذا ایتھے اکتفا کرو آؤ ذرا آگے چلیے نا نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینہ پاک اندر اوندے پہنیں گے نبی پاک علیہ الصلوۃ والسلام مدینے اندر داخل ہو رہے ہیں ادھر مدینے اندر پیغام پہنچ گیا آمینہ دلال علیہ الصلوۃ والسلام تشریف لے کے اوندے پہنیں گے تے مدینے دے اندر بڑا پیارا سما خوبصورت سما بڑا سونا انداز بن گیا ہے بڑا پیارا انداز بن گیا ہے مدینے دے انصار صحابہ خوشی دے نال لبریز ہوئے پہنے گے اج آمینہ دلال علیہ السلام ساڈے شہر دے اندر ساڈے علاقے دے اندر تشریف لے کے اوندے پہنے گے اللہ اللہ نبی پاک دا استقبال کرن لئی مدینے دے انصار نکلے نے گلیاں دے اندر بازاراں دے اندر مکاناں دیاں چھتاں تے چڑھ کے نبی پاک دا استقبال پہ کر دینے گے جڑے حبشی غلام نے ننگ اے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنا کھیل پہ بھی خام دینے خوشی دے اندر اللہ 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 نبی پاک علیہ الصلوۃ والسلام دے استقبال دی خوشی دے اندر حبشی کھیل پہ بھی خام دینے خوشیاں جو ہویاں خوشی دا اظہار تے بندہ کردا ہی ہے ننگ ایک اظہار او ہے جڑا چند دن بعد ساڈے نوجواناں نے کرنا ہے موٹر سائیکلاں دے سلنسر کڈ کے باجے مار کے شور کر کے شرابہ کر کے بے حیائی پھیلا کے خوشی دا اظہار کرنا لو جی 14 اگست آ گیا پاکستان دا اسی دن پہ منانے ہاں اسی آزادی دی خوشی پہ منانے ہاں نہ نماز دا پتہ نہ روزے دا پتہ نہ حیا دا پتہ نہ شرم دا پتہ نبی پاک دا نام لیندے نے لا الہ الا
اللہ دا نعرہ لاندے نے بھی پاکستان دی بنیاد لا الہ تے وے تے خوشی منان لگیاں لا الہ یاد ہی کوئی نہیں رہندا نبی پاک علیہ السلام نے خوشیاں منائیاں نماز پڑھ کے خوشی منائی اللہ دا شکر ادا کر کے تے ساڈے نوجوان جڑے نے کدے پاں تے کدے کوئی شے جناب انہاں نے سکوٹر پجائے نے بازاراں دے اندر گلیاں دے اندر روڑاں تے آپ بھی جناب ٹردے پھردے نے اپنے کن تے جوانی وچ نے کئی بڈھیاں دے کناں نو بیچارے پریشان کردے پے نے اللہ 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 خوشیاں ایویں دیاں نہیں ہونیاں چاہیدیاں خوشیاں او ہونیاں چاہیدیاں نے جویں آمینہ دلال علیہ السلام نے دسیاں نے آؤ ذرا توجہ کرنا غور کرنا بلکہ دعا کر لو یا اللہ آ جڑا اسی خوشی دا طریقہ بنایا ہے نا سانو ایدے تو بچن دی توفیق نصیب فرما دے مزہ تے تاں ہے نا 14 اگست دا دن ہوئے تے بندے مسجد بیٹھے ہون سجدہ کر دے ہون رکوع کر دے ہون یا اللہ تیریاں مہربانیاں نے او فلانی جگہ تے مسلمان بڑے پریشان نے چلو سانو کچھ تے سکون دا ساہ ہے وے نا اے بلا بلا تو ذرا گل ہٹ کے باقی بھاویں لئی جاؤ اللہ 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 آئیے ذرا غور کرنا توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کھیل بخائے جا رہے نے تے نبی پاک مدینے اندر آ گئے نے اللہ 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 مدینے اندر پہنچے تے فضا بڑی پر بہار بن گئی ہے کیوں نہ پر بہار ہوندی ہے آج جو مدینہ جڑا یسرب ہے نا او مدینہ تو رسول بننے والا ہے آج شہر جڑا وباواں والا ہے اے پر رحمت فضاواں والا شہر بننے والا ہے کیوں نہ جناب ایتھے خوشیاں ہون آمینہ دلال علیہ الصلوۃ والسلام تشریف جو لے کے اوندے پے نے نبی پاک آئے نے ادھر انصاری استقبال پہ کر دینے گے سیرت رحمت للعالمین دے اندر قاضی سلیمان رحمت اللہ علیہ نے لکھیا نبی پاک مدینے آئے نے تین بچیاں جڑیاں انصار دیا نے اور نبی پاک علیہ السلام دا استقبال پیاں کر دیا نے طلع البدر علینا من سنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ دائی اشرق البدر علینا ما دعا للہ دائی نبی پاک دیان دا استقبال پیاں کر دیا تے کی کہندیاں نے آپ تیری بولی اندر ترجمہ کردہ جاما کی کہندیاں نے اسی کڑیاں کامل سار دیا جند جان نبی تو وار دیا اسی کڑیاں قومن سار دیا جند جان نبی تو وار دیا اج چن خوشی دا چڑھیانی اج چن خوشی دا چڑھیانی نبی قدم مدینے آ دھریانی اج شہر مدینہ ٹھریانی اج شہر مدینہ ٹھریانی بابا روڑ کاہل بازار دیا اسی کڑیاں قومل سار دیا جند جان نبی تو وار دیا کی کہندیاں نے اج آیا پیر لسانی نی مائی آمینہ دا دل جانی نے اج آیا پیر لسانی نی مائی آمینہ دا دل جانی نی جبریل جی دا دربانی نی جبریل جی دا دربانی نی اسی نوکر اس سردار دیا اسی کڑیاں قومن سار دیا جند جان نبی تو وار دیا اللہ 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 آمینہ دلال جناب محمد ذرا سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم در آپ توجہ کر دے جانا غور کرنا حضرات محترم نبی پاک مدینے آئے ناتے حدیث مبارکہ دے اندر آؤں گے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جڑے انصاری صحابی سنڈنگ آپس دے اندر انہا دی جناب بحث ہو گئی مباحثہ ہو گیا اللہ اللہ کس غلطے ہو گیا نبی پاک دے صحابہ دا بحث مباحثہ ہویا گلہ پوریا سنیا کروں نہیں تے نبی پاک دے صحابہ
صحابہ دی چھوٹی جی گل لے کے اعتراض شروع کر دیتا جاندا ہے او جی صحابہ فلانی جگہ تے بھی بیسے نے فلانی جگہ تے بھی گل کیتی ہے آ گلاں پوریاں سننا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ بحث کرن لگ پینے جناب کس گل دی ایک کہندا نبی پاک میرے گھر جان گے دوسرا کہندا میرے گھر تیسرا کہندا میرے گھر جان گے حافظ ابن حجر رحمت اللہ تعالی علیہ نے اور دیگر سیرت نگارہ نے چند صحابہ کرام دے نام بھی ذکر کیتے نے جناب اتبان بن مالک رضی اللہ تعالی عنہ جناب منذر بن عمر جناب فروا بن عمر جناب عبداللہ بن رواحہ جناب سعد بن عبادہ جناب سعد بن ربیع دو صحابی سعد بن عبادہ تے سعد بن ربیع رضی اللہ تعالی عنہما جناب ابو سلیر جناب خارجہ بن زید جناب عباس بن عبادہ یہ سارے صحابہ کرام نبی پاک علیہ السلام دی سواری دے نال ٹر دے پینے تے سواری دی لگام پکڑ دے پینے نبی پاک اپنی اونٹنی تے سوار نے قصبہ اونٹنی نبی پاک علیہ السلام دیں نبی پاک اپنی سواری تے سوار نے تے او سواری دیاں لگاماں پہ پکڑ دینے تے نبی پاک علیہ السلام فرما دینے خلو سبیلہا چھاڑ دیو میرے ساتھیوں میرے صحابیوں ایدہ راہ چھاڑ دیو ننگ ایدیاں لگاماں چھاڑ دیو یا رسول اللہ کی وجائیں اللہ دے نبی فرما دینے فَإِنَّهَا مَأْمُورَةٌ اس ڈاچی نے سواری نے جتھے جا کے کھڑے ہونا ہے اللہ پاک نے نو 10 چھڑے آئیں گے تو آڈے روکن والے نے رکنا کوئی نہیں چھڑ دیو نیدہ رستہ چھڑ دیتا گیا اے سواری چل دی قسمتاں چمکان لگی ہیں جناب خالد بن زید دیاں قسمتاں ابو ایوب انصاری دیاں قسمتاں چمکن لگی ہیں اے چل دیاں سواری آئی ہیں جناب ابو ایوب انصاری دے دروازے دے کول آ کے بیٹھ جاندی ہیں جدوں بیٹھ گئی نا سواری سیرت نگارہ نے لکھے آئیں گے صحابہ کرام اجے بھی نال ٹرے پھر دینے گے تے نبی پاک علیہ السلام پوچھ دینے گے اے میرے صحابیوں در آپ دسونا گے اس جگہ تے سب تو نزدیک میرے کس رشتہ دار دا کاریں گے میں پہلا رد کی دیئیں گے اے جڑے بنو نجار والے سن نبی پاک دیں گے دادا عبدالمطلب دے ننہال والے سن اس واسطے نبی پاک نے گے انہاں نو اپنا رشتہ دار آکھے آگے اللہ دے نبی فرما دینے گے سب تو نزدیک میرا کیڑا رشتہ دار ادھر اب دسے آ جائے نا جناب ابو ایوب انصاری کہیں دنے اللہ دے نبی جیں گے سب تو نزدیک سب تو نیڑے تے سب تو قریب ترین کار میرا آئیں گے اللہ ابو ایوب تیرا کار کننا کو نیڑے ویں گے جناب ابو ایوب کہیں دنے اللہ دے نبی جی اندازہ کر لو نا اللہ دے نبی جیں گے آ میرا کار جے تے آ میرے کار دا دروازہ جے تواڈی سواری دے سب تو زیادہ قریب میں موجود ہوں نبی پاک علیہ السلام فرما دینے ٹھیک ہیں سیرت نگار لکھ دینے صحابہ نال سڑنا صحابہ دا دل کردہ سی نبی پاک ساڑھے کر جاننا اللہ لوگ ساڑھے ورگے چھوڑی سڑ مطلب ہوئے تے مہمان نوابیاں کر لئیے مطلب ہوئے تے روٹی کھوا لئیے مطلب ہوئے تے کار بلا لئیے تے ویسے رہن دئیے سلام بھی نہ لئیے او تے نبی دے یار سڑنا عظمتاں والے اے نبی پاک دے نال نے تے نبی پاک فرمان دینے یارو کی گالے اللہ دے نبی اسی اپنے کار لے جانا چاہنے ہیں اللہ دے نبی فرمان دینے تسی اینج کرو قرآ پالو قرآ جی دے نام دا نکل آیا میں او دے کار چلا جاؤں ٹھیک ہے یا رسول اللہ قرآ پالی نہیں قرآ پایا گیا ساڑی دبان چکہ لو پرچیاں پالیاں گئیاں جدوں پرچیاں کڑیاں گئیاں میں قربان جاواں سیدنا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دا نام نکل آیا اور جدوں رب فیصلے کر دے وے جدوں عرش تو فیصلہ ہو جائے کائنات فرشاں دی ساری رل جائے فیصلے نو تبدیل کر سکدی نہیں کر سکدی جناب ابو ایوب دا نام نکل آیا تے نبی پاک علیہ السلام فرماندے نے ابو ایوب جی یا رسول اللہ دے نبی تہاڈی سواری تو کجاوا اتار لیا جائے ہاں جی اتار لو ننگ نبی پاک دی سواری جناب اسد بن زرارہ رضی اللہ تعالی عنہ لے کے چلے گئے ننگے پلان جناب ابو ایوب نے پکڑ لیا تے نبی پاک علیہ السلام فرماندے نے ابو ایوب چل درا اپنے گھر اندر چلا جاتے جا کے ساڈے رہن دا سون دا اٹھن بہن دا انتظام کرنا اللہ اللہ جناب ابو ایوب اپنے گھر اندر آ جاندے نے گھر اندر آ کے تے نبی پاک دے رہن دا انتظام کر دے نے
گے نبی پاک علیہ الصلوۃ والسلام واسطے جگہ خالی کر دینے گے حدیث مبارکہ صحیح مسلم دے اندر آوندا ہے جناب ابو ایوب انصاری دے گھر دے دو پورشن سن دو حصے سن ایک اوپر کمرہ تے تھلے کمرہ جناب ابو ایوب انصاری نے نبی پاک علیہ الصلوۃ والسلام واسطے اوپر والا گھر خالی کروا لیا تے آ کے عرضاں کر دے یا رسول اللہ تشریف لے آؤ ننگ اللہ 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 فیصلہ بادیاں ہن ذرا تو غور کرنا قسمتاں ویکھنا ابو ایوب انصاری دیاں ابو ایوب انصاری دا مقام تے مرتبہ ویکھنا اج ساڈے گھر اندر کوئی نیک بندہ آ جائے نا کوئی علامہ صاحب آ جان کوئی بڑے قاری صاحب آ جان کوئی شیخ الحدیث آ جائے نا کوئی اللہ دا نیک بندہ آ جائے نمازی پرہیزی بندہ آ جائے نا تے اسی کہنے یار میریاں قسمتاں دے کیا کہنے نے او فلانا بندہ ساڈے گھر اندر آیا ساڈے نصیبے دے کیا کہنے فلاں شیخ الحدیث صاحب ساڈے گھر اندر آئے نے فلانے بڑے قاری صاحب ساڈے گھر اندر تشریف لے کے آئے نے اللہ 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 بندہ پھلیا نہیں سماندا بندے کولو جناب تعریف رہی لفظ نہیں مل دیں گے اللہ اللہ بلکہ توجہ کرنا ہے محترم ایوب صاحب دس رہے سن انہاں دی شادی ہوئی ہے تے مولانا شیخ القرآن رحمت اللہ علیہ نال شریک سن اللہ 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 اے آپ کہندے پے نے کڈا سونا سما ہوئے گا او میں قربان جاواں کسے دی برات دے نال شیخ القرآن رل جائیں گے تے او بندہ کہندا کیسا سما ہوئے گا فیصلہ بادی آپ بندہ دا کرنا اس ابو ایوب دی قسمتاں دا او دی خوشی دا کی عالم ہوئے گا او دے جذبات کیویں دے ہون گے جدے کر دو جہاناں دا سردار محمد پہ آوندا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف لے کے اوندے پہنے جناب حضرت ابو ایوب انصاری دے گھر دے اندر اللہ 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 ذرا توجہ کرنا غور کر دے جانا حضرات محترم نبی پاک علیہ الصلوۃ والسلام نو لے آندا اللہ دے نبی آ جاؤ نا تواڈے لئی گھر دا انتظام ہو گیا رہن دا بندوبست ہو گیا جناب حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نالے نبی پاک لئی جاندے ہون گے تے نالے سوچدے ہون گے ابو ایوب کیویں دیاں قسمتاں پائیاں نے کتھے آمنہ دلال تے کتھے ابو ایوب انصاری ایک ماڑا جیا اللہ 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 جناب ابو ایوب انصاری دے کی جذبات ہون گے ذرا توجہ کرنا غور کردے جانا آؤ ذرا تسی نبی پاک دے درود پڑھو تے میں گل سناواں آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہن حضرت ابو ایوب انصاری نبی پاک نالے لے جاندے ہون گے تے نالے سوچدے ہون گے کی جذبات ہون گے کہ صاحب قلم نے بڑا پیارا ترجمہ کیتا ذرا سننا غور کرنا جناب ابو ایوب کی سوچدے ہون گے او کدے کلی کدی ویکھاں کدی کلی کدی ویکھاں تیرے پیر سونیا میں بچھا لواں اکھاں ذرا ٹھہر سونیا کدی کلی کدی ویکھاں تیرے پیر سونیا میں بچھا لواں اکھاں ذرا ٹھہر سونیا کدی کلی کدی ویکھاں یہ بڑی پیاری گل ہے تیری رحمت دا کدوں کوئی ثانی ہے میرے گھر پیر پائی تیری مہربانی ہے میرے گھر پیر پایا تیری مہربانی ہے نہیں تے سکدا سی تینوں نہیں تے سکدا سی تینوں سارا شہر سونیا نہیں تے سکدا سی تینوں سارا شہر سونیا میں بچھا لواں اکھاں ذرا ٹھہر سونیا کدی کلی کدی ویکھاں تے بڑا ہی پیارا جملہ ذرا غور کر دے جانا توجہ کر دے جانا اللہ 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 غور کر دے جانا بڑی پیاری گل ہے تیری شان والی تے حد تے حدود نہیں تیرے لائق تحفہ میرے گھر چ موجود نہیں
سارے کو سبحان اللہ. یہ گل سمجھ نہیں آئی ذرا پھر کہو سبحان اللہ. اللہ اللہ بڑی پیاری گل ہے. تیری شان والی آتے حد تے حدود نہیں, تیرے لیک تحفہ میرے گھر چ موجود نہیں, تیرے لیک تحفہ میرے گھر چ موجود نہیں. میں ہاں ندی تو سخاواں, میں ہاں ندی تو سخاواں والا بیر سونیا, میں بھی چھالواں اکھاں ذرا ٹھہر سونیا, کدی کلی کدی ویکھاں تیرے پیر سونیا. اللہ اللہ اللہ. جناب ابو ایوب اپنی قسمتاں تے مان کر دے تے نبی پاک نو لئی جاندے نے نال, جا کے عرضاں کردے نے یا رسول اللہ آ جڑا اوپر والا کمرہ ہے نا سونیا تواڈے لئی خالی کیتا ہے, تھلے اسی رواں گے. تے نبی پاک علیہ السلام فرماندے نے نہیں ابو ایوب اسی اوتے نہیں رہنا, اسی تھلے رہنے گے. یا رسول اللہ نہیں میں تے اوپر والا رکھیا گے. نہیں ابو ایوب تھلے رواں گے. مدینے دے لوگ آن گے ملن واسطے گے, مدینے دے لوگ آن کے ملاقاتاں کرن لئی تے تانوں پریشانیاں بن گئیاں, لہذا سی تھلے رواں گے. ٹھیک ہے اللہ دے نبی جی, نبی پاک علیہ الصلوۃ والسلام تھلے رہ پینے گے. جناب ابو ایوب انصاری اوپر چلے گئے نے. ہن ذرا توجہ کرنا, صحیح مسلم دی روایت تیرے سامنے سنان لگے آواں. آمینہ عبداللہ علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے گے. جناب ابو ایوب دے گھر دے اندر رکے ہوئے نے, رہ رہنے گے. مہمان مصطفی میزبان ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ ہونے گے. اللہ اللہ اللہ. ایک دن رات دا وقت ہویا تے بڑا عجیب و غریب معاملہ پیش آیا. توجہ نال سن دے جایا جیں گے. رات دا وقت دیں گے تے اوپر جناب ابو ایوب انصاری دے کول ایک پانی دا مٹکا, پانی دا برتن پیا ہویا. او برتن کسے طریقے ڈگ گیا یا ٹوٹ گیا, او دے وچوں پانی نکلیا تے پانی نکلیا. ہن پانی سمنا سی تے تھلے چلے جانا سی. حدیث مبارکہ صحیح مسلم دی سنا رہے ہیں. توجہ نال سن دے جانا, غور کر دے جانا, کیونکہ اودوں چھتا ہن ایویں نہیں تے ہے نہیں سن بھی اوتے جو مرضی کر دے رہو, جو مرضی ہوندا رہے, تھلے والے بندے نو پتہ نہ لگے. او تے چھتاں وی ماڑیاں. پھر ابو ایوب انصاری دا گھر وی ماڑا جیا. جناب ابو ایوب انصاری نے ویکھیا نا بھئی ہن چھت وچ جو پانی سمنا تے تھلے چلے جانے گے تے آمینہ عبداللہ علیہ الصلوۃ والسلام دے اوپر گرے گا. نبی پاک علیہ السلام نو پریشانیاں ہون گیاں. ہن کی کران گے؟ اے پانی آمینہ دلال دے اوپر نہیں گرنا چاہیے. اے پانی نبی پاک علیہ السلام دے جسم نال مس نہیں ہونا چاہیے, روک لینا گے. کی کران گے؟ جناب ابو ایوب نے نظراں ماریاں, سجے کھبے ویکھیا. جناب ابو ایوب نو اپنے اوپر لین والا لحاف نظر آیا. لحاف نظر آیا. ایک ہی لحاف چکیا تے پانی دے اوتے سٹ دتا. اس لحاف نے سارا پانی اپنے اندر جذب کر لیا, سارا پانی اپنے اندر چوس لیا. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جسم مطہر دیں گے کوئی جناب پانی دا قطرہ نہیں گریا. جناب ابو ایوب نے یہ نہیں سوچیا میں راتی مینوں لوڑ پوے گی لحاف دی تے میں کی لینے گے, میری بیوی کی لوے گی, گھر والے کی لین گے. جناب ابو ایوب نے لحاف نال پانی خشک کر کے نبی پاک دے اوپر پانی گرن تو بچا کے کائنات نو درس دیتا ہے. کائنات دے لوگ جتھے محبتاں ہون نا اوتھے محبوب دا پیار ویکھیا جاندا ہے. اوتھے اپنے آپ نو نہیں, اوتھے یار نو ویکھیا جاندا ہے. یار راضی کرنا پیندا ہے, محب نہیں پھر محبوب ہوندا ہے. محبوب اگے تے محب پیچھے ہوندا ہے. جناب ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نے پانی تھلے جان تو بچا لیا. یارا تو اندازہ کرنا ابو ایوب دے مکان دا کڈا ماڑا جہا مکان ہوئے گا, جس مکان دی چھت پانی میں نہیں روک سکتے. لیکن قسمتاں دے کیا کہنے نے, ابو ایوب دے گھر آمینہ دلال مہمان بنیا بیٹھا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. بلکہ میں انجا کا تصور آپ دے اندر مدینے دے لوگ سوچتے دے ہون گے نا یار ابو ایوب تے ماڑا جے آئیں گے, اے ماڑا جے گھر ہو گے, اے نبی پاک دیاں میزبانیاں کیویں کرے گا. میں اپنے تصور اندر گل کرنا فیصلہ بادیا. ابو ایوب
ایوب ماڑا ہوئے گا ضرور ہوئے گا ایدا گھر بھی ماڑا ہوئے گا ایدا مکان بھی ہلکا پھلکا ہوئے گا لیکن جدوں اس مکان دے وچ آمنہ بلال نے قدم پائے نہیں اللہ نے ابو ایوب نو جو دے مکانوں ایڈا اچھا کر دیتا ہے مدینے دے بڑے بڑے رئیس مل کے بھی ابو ایوب دا تے دے مقام دا مقابلہ کر ہی نہیں سکدے اللہ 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 اے آلہ بن گیا نبی پاک علیہ السلام دی وجہ تو آئیے ذرا غور کرنا توجہ کر دے جانا ابو ایوب دے کارندر آمینہ دے لالائے تے مکان آلہ بن گیا اے چھت آلہ بن گئی ہے اے کٹیا تے کلی آلہ بن گئی ہے اللہ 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 ایک صاحب دلے چھے بھی بڑی پیاری ترجمانی کر دے تسی غور کرنا توجہ کر دے جانا اے دین مصطفیٰ ایمان مصطفیٰ دین مصطفیٰ توجہ میرے بل کرو ذرا بیدار ہو کے بیٹھو اے دین مصطفیٰ ایمان مصطفیٰ دو جگ نے جسم وانگوں وچ جان مصطفیٰ دو جگ نے جسم وانگوں وچ جان مصطفیٰ یہ بڑی پیاری گل ہے کون آخدائے تینوں ایوب تو غریب سارے زمانے بچوں ڈاڈا تو خوش نصیب ڈاڈا تو خوش نصیب کیوں خوش نصیب کوئی اور نہیں ہے تیرا مہمان مصطفیٰ کوئی اور نہیں ہے تیرا مہمان مصطفیٰ توجہ کرنا حضرات محترم صحیح مسلم دیئے ہی روایتیں نبی پاک علیہ السلام چلے تے حضرت ابو ایوب انصاری اوپر نے ایک رات حضرت ابو ایوب دی آنکھ کھلی تے بیدار ہوئے نے تے بڑی عجیب و غریب کشمکش بنی ہوئی ہے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دل اندر خیال آیا یار میں اتے رہنا وا تے نبی پاک تھلے رہندے نے جدے تے وحی ہوندی ہے او تھلے وینگے تے جڑا غلام تے نوکر اوپر رہندا ہے کتے ایسا نہ ہوئے کہ میرا پاؤں نبی پاک علیہ السلام دے اوپر آ جائے نا جناب حضرت ابو ایوب انصاری بڑے پریشان ہوئے نا جلدی نال اپنی بیوی نو بیدار کر لیا گھر والیاں نو اٹھا لیا اٹھا کے کہندے نے اے کمرے دے سائیڈ تے ہو کے کونے دے نال دیوار دے نال لگ کے بیٹھ جاؤ نا ابو ایوب جی کی ہویا فرمایا میں بے ادبیاں تے گستاخیاں نہیں کرنا چاہتا اللہ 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 صحیح مسلم اندر روایت ہوندی ہے جناب حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ ساری رات حضرت ابو ایوب نے اس کمرے دی دیوار نہ لگ کے کڑ دیتی ہے کتے نبی پاک دیاں بے ادبیاں نہ ہو جانے کتے نبی پاک دیاں گستاخیاں نہ ہو جانے کتے نبی پاک علیہ السلام دے اوپر پاؤں نہ آ جائیں گے اللہ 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 یارو اسی بھی نبی پاک دا کلمہ پڑھنے والے ہیں اسی کدے بھی یہ گلہ نہیں سوچی ہیں کہ نبی پاک نے کی حکم دیتا تے اسی کی پہ کرنے ہیں اے نبی پاک دیاں کدے گستاخیاں تے نہیں ہوندیاں پئیاں اسی کدے نہیں سوچے ہیں نبی پاک علیہ السلام نے سانو فلاں جگہ تے رکن دا حکم دے دیتا ہے اسی کر دے پیاں کدے گستاخیاں تے نہیں ہوندیاں نہیں سوچے ہیں اسی نبی پاک تو کدے اگے تے نہیں لنگ دے پہنگے کدے بھی نہیں سوچے آگے لیکن ابو ایوب سوچتا بھی پہ آئے تے کائنات نو درس بھی دے رہے آئے کائنات تے دنیا دے لوگوں نبی پاک دیاں بے ادبیاں نہ کرے آجیں گے ورنہ عملان دا کوئی فائدہ نہیں گستاخیاں ہو گئیاں تے عملان دا کوئی فائدہ نہیں اللہ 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 یا ایوہ
ایھاالذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، نبی پاک تو اگے نہیں بدنا، نبی پاک دیاں بے ادبیاں نہیں کرنیاں۔ بہرحال صبح دا وقت ہویا، حضرت ابو ایوب انصاری اٹھے تے نبی پاک دے کول آئے، عرضاں کر لگے یا رسول اللہ ایک گل ہے۔ ہاں جی عرض کرو کی گل ہے؟ اللہ دے نبی جی میں تہانوں پھر عرض کرنا آیا کہ تسی اوپر چلے جاؤ تے سانو تھلے رہن دیو نا، میں ساری رات اس کشمکش اندر کڑ دیتی ہے، لہذا ہن میں اوپر نہیں جانا۔ نبی پاک فرماندے نے اسی تھلے آرام دے اندر سانو تھلے رہنا سوکھا ہے۔ اللہ دے نبی جی تہاڈا ہر حکم سر متھے تے، پر جیڑے کم وچ تہاڈیاں بے ادبیاں ہون نا، سچا مومن ہووے تے اپنے محبوب دیاں بے ادبیاں کردا نہیں کردا۔ یا رسول اللہ میں اوپر کہہ رہے ہیں تسی اوپر چلے جاؤ۔ باہر نبی پاک نے گل مان لی، نبی پاک اوپر چلے گئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں خدمتاں پیاں ہوندیاں نے۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ خدمتاں پہ کر دینے، نبی پاک نو کھانا بھیجیا جاندا، نبی پاک کھانا کھا لیندے، جدوں برتن واپس آوندا حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ اس برتن نو سامنے رکھ لیندے تے ویکھیا کر دیں گے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی انگلی مبارک کتھے لگائی ہے، نبی پاک دا ید مبارک کتھے لگیا، ید مصطفیٰ کتھے لگیا، انگلیاں کتھوں کتھوں لنگ کے کھانا کھادا ہے۔ جناب ابو ایوب انصاری ویکھیا کر دیں گے تے جتھوں جتھوں نبی پاک نے کھانا کھادا ہوندا، جتھے نبی پاک دا ہاتھ لگیا ہوندا، اوتھوں ہی حضرت ابو ایوب اس جگہ تو کھانا کھایا کر دیں گے۔ اللہ اللہ اللہ، ایک دن بڑا عجیب معاملہ بن گیا، نبی پاک نو کھانا بھیجیا گیا نا، اللہ دے نبی نے بغیر کھادے ہی کھانا واپس کر دیتا، جدوں برتناں نو واپس لے آندا گیا حضرت ابو ایوب نے ہن اج بھی اپنی عادت دے مطابق انہوں نے ویکھنا سی بھی نبی پاک نے کتھوں کھادا میں بھی کھاواں۔ جدوں جناب برتن چیک کیتا گیا ویکھیا گیا تے نبی پاک علیہ السلام نے اس برتن نو ہاتھ ہی نہیں لایا، سالن کھادا ہی کوئی نہیں، کھانا تناول ہی نہیں فرمایا تے نبی پاک علیہ السلام دا یار نبی پاک دا صحابی پریشان ہو گیا دل دے اندر، اللہ اللہ دوڑیا دوڑیا نبی پاک علیہ السلام دے کول آیا، اللہ دے نبی جی کوئی گستاخیاں ہو گئیاں، یا رسول اللہ کوئی کمیاں پیشیاں ہو گئیاں، کی ہویا ابو ایوب؟ اللہ دے نبی جی اج کھانا بغیر کھادے ہی واپس کر دیتا جائیں گے تے اللہ دے نبی فرماتے نے کوئی گستاخی نہیں، کوئی بے ادبی نہیں، وجہ اے وینگے اس تیرے سالم دے اندر لسن موجود ہیں تے او دی جڑی سمیل آوندی ہے مینوں چنگی نہیں لگدی، میں تاں نہیں کھادا۔ اور ایک حدیث مبارکہ دے اندر وضاحت ہے کہ نبی پاک علیہ السلام کول فرشتہ ہوندا ہے تاں نبی پاک علیہ السلام ایویں دیاں چیزاں نا پسند کر دینے تے حضرت ابو ایوب فرماندے نے یا رسول اللہ اے دسو لسن حرام ہے کہ نہیں حرام ہے؟ اللہ دے نبی فرماتے نے حرام نہیں پر میں پسند نہیں کردا، اے دی سمیل مینوں چنگی نہیں لگ دیں گے تے فیصلہ بادیا تڑپ جائی نا، اے جذبہ ہونا چاہیے نبی پاک دے منن والیاں دا، اے جناب اطاعت دا انداز ہونا چاہیے، اے جناب اتباع دا طریقہ کار ہونا چاہیے۔ جناب ابو ایوب فرماندے نے یا رسول اللہ حرام نہیں ہے، اللہ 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 دے نبی فرماندے نے مینوں ویسے ہی پسند کوئی نہیں تے حضرت ابو ایوب فرماندے نے فإنی اکرہ ما کرہتا یا رسول اللہ، جیڑی شے میرے نبی محمد نو چنگی نہیں لگدی اج تو بعد ابو ایوب دے قریب بھی نہیں جائے گا۔ اللہ اللہ اللہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں فرما برداریاں اطاعتاں کر کے وکھائیاں نے، اوے سانو نبی پاک علیہ السلام نے سود تو روکیا، اسی رکے کوئی نہیں، اسی کیا اسی نام دے عاشقاں تے بڑے بڑے عاشقاں پر کم اسی اپنی مرضی دا کرنا۔ نبی پاک علیہ السلام نے حرام کمان تو روکیا، اسی رکے نہیں۔ نبی پاک علیہ السلام نے کاروبار وچ دھوکھا دھڑی تو روکن دا آکھیا لیکن اسی رکے نہیں۔ نبی پاک علیہ السلام نے سانو جناب شرک تو منع کیتا، اسی رکے کوئی نہیں پر اسی کلمہ پڑھنے والے مومن پکے ہاں، مسلمان پکے ہاں، نعرہ لوانے تے سب تو اگے ہاں، عمل کرنا تے سب تو پیچھے ہاں۔ جناب حضرت ابو ایوب نے دسیا کائنات دے لوگوں جدو آمینہ دے لاد دا کلمہ پڑھیے پھر اس کلمہ پڑھنے والے محمد دی گل نو ٹھکرائی دا
نہیں ٹھکرائی دا۔ اللہ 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 ذرا غور کرنا، توجہ کرنا حضرات محترم۔ سیرت نگارہ نے لکھیا نبی پاک علیہ السلام تقریباً 6 یا 7 مہینے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے کار اندر رہنے گے۔ نبی پاک علیہ السلام نے نبی پاک علیہ السلام نے 6 یا 7 مہینے دا وقت تھے گزارے ہیں۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ نے خدمتاں کی تھی ہیں، صدقے تے قربان جائیے نہ۔ کون ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ فیصلہ بادیا میں گئی نہ منگ۔ کائنات دے اندر مہمان بھی بڑے نے، میزبان بھی بڑے نے، مہمان بڑے بڑے آن گے، میزبان بڑے بڑے آن گے، لیکن اس میزبان ابو ایوب انصاری دا بھی مقابلہ نہیں، اس مہمان محمد الرسول اللہ دا بھی مقابلہ کوئی نہیں، بلکہ اور اگے چلاتے ہیں جو کہہ دیاں گے اللہ دی زمین تے ایویں دا میزبان ابو ایوب آخری ہے تے ایویں دا مہمان محمد الرسول اللہ بھی آخری ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ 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 ذرا غور کرنا، توجہ کر دے جانا حضرات محترم۔ نبی پاک علیہ السلام نے ایتھے وقت گزارے ہیں، جناب ابو ایوب نے انہاں دیاں میزبانیاں کیتیاں اور فتح الباری دے اندر لکھیا صرف میزبانیاں تے گل نہیں مکدی جڑی نبی پاک علیہ السلام نے مسجد نبی دی جگہ خریدی ہے، اس جگہ دی قیمت حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے لکھیا ہے، اس جگہ دی قیمت بھی حضرت ابو ایوب انصاری نے ادا کیتی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ کیسا میزبان ہے میرے نبی دا، روٹی بھی کھوائی آندا ہے، ادب بھی کری آندا ہے، پیار بھی کری آندا ہے، تے کائنات نو درس بھی دتی آندا ہے۔ کائنات دے لوگوں ایویں کری دائیں گے، ایویں محبت تے پیار دیاں فضاواں قائم کری دیاں نے۔ اللہ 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 ذرا توجہ کرنا، غور کر دے جانا میرا ایمان ہے، کائنات وچ انج دا مہمان بھی کوئی نہیں سجے گا، ایویں دا میزبان بھی کوئی نہیں سجے گا۔ یارو اس سیرت تو سبق لے جاؤ، نبی پاک دا ادب کرو نا، نبی پاک علیہ السلام دا احترام کرو نا، نبی پاک علیہ السلام نال محبت کرو نا، اپنے آپ تو ود کے پیار کر، اپنی چیزاں تو ود کے پیار کرنا۔ اے ابو ایوب نے دسیا اللہ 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 نیکاں دی میزبانی کریا کر، مہماناں دی مہمان نوازی کریا کر۔ اے ابو ایوب نے دسیا نبی پاک دا ادب کریا کر، بے ادبیاں تے گستاخیاں تو بچیا کر۔ اے ابو ایوب نے دسیا یارو اے سن دے جاؤ نا، اللہ کولو توفیق منگ دے جاؤ یا اللہ جویں ابو ایوب دی سیرت تے سانو بھی ایویں دی بنان دی توفیق نصیب فرما دے۔ اللہ لا لا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ کیسا میرے نبی دا یار، ادھر توجہ کرنا، غور کر دے جانا۔ ساڈی جماعت دے بڑے پیارے خطیب مولانا اعجاز الرحمان محمدی فضا اللہ تعالیٰ نے بڑی پیاری ترجمانی کیتی ہے تے کی فرما دینے زمین سج گئی تے آسمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ زمین سج گئی تے آسمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ پتھر بھی کلمہ پڑھ گئے، شجر بھی جھک گئے، ظلمتاں جہالتاں دے راج مک گئے۔ اللہ دی سو دلاں وچ ایمان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے، آقا میرے آئے تے جہان سج گئے۔ ابو ایوب ماڑا سی، ابو ایوب ماڑا سی، نصیباں دی سی گل، ابو ایوب ماڑا سی، نصیباں دی سی گل، سوہنا چل کے آ گیا غریباں دے ول،
سوہنا چل کے آ گیا غریباں دے ول سوہنا چل کے آ گیا غریباں دے ول پہلی باری جگ تے میزبان سج گئے آقا میرے آئے تے جہان سج گئے اللہ پاک دا قرآن اعلان کردہ فرمایا خالق کائنات نے قرآن پاک دے اندر جناب ابو ایوب انصاری دی عظمت نو بیان کر دیں آکھیا سننا در اللہ پاک دا قرآن اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہم وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم اللہ پاک دا قرآن تے دوسرا مقام جناب حضرت ابو ایوب انصاری دی عظمت اللہ فرماتے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اللہ پاک دا قرآن تے تیسرا مقام جناب ابو ایوب دی عظمت تے اللہ فرما دینے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا هم المؤمنون حقا لهم مغفرة ورزق کریم اللہ کو دعا کرو اللہ سانو صحابہ دا سچا تے پکا حبدار بنائے اللہ سانو انہاں دیاں سیرتاں تے عمل دی توفیق نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین